ارے آ فروقے۔ جی امی جی۔ ایہہ پت ارے آئیں نا میرا پت۔ جی امی جی، حکم کرو جی۔ ایہہ پت 2000 روپیہ مینوں چاہیدا۔ واہ واہ، اج تے 2000 روپیہ، خیر آ امی جی؟ ہاں جی۔ ایہہ آ لو امی جی، 2000۔ لیاؤ جی، بسم اللہ، بسم اللہ۔ اک، دو، آ تن نکلے آ، تنے ای تہاڈا۔ ہن جیہڑے نکل گئے تہاڈے آ امی جی۔ ایہہ پت لیکن ایہہ کرنے کی امی جی؟ پت 2000 ای لینا، اک رکھ لے۔ امی جی رکھ لو، کم آندے، تسی اگے لیندے نہیں ہیگے۔ نہیں پت، میں وادھو نہیں۔ مینوں تے ایہہ حیرانگی امی جی، اگے میں تہانوں پیسے دینا، تسی لیندے نہیں، اج 2000 منگ لیا ہے۔ ایہہ پت آ 2000 پورا ہے۔ امی تن رکھو تسی۔ نہیں پت، تن نہیں میں کر، دو۔ امی رکھ لو تسی۔ او نہیں پت، مینوں دو ای چاہیدا، میں دو ای لینا بس۔ کرنا کی امی جی دو؟ میں نا پت اک تاں تسی تن رکھ لو امی جی۔ نہیں پت، تن میں نہیں رکھنے۔ ایہہ تے پت اک نا کوئی عورت آئی سی۔ اچھا جی۔ اوہ کہندی سی، "ماں جی، میرے کول ہو گئے، میں تھوڑے تھوڑے کر کے تینوں دے دوں گی کہ میرا بچہ بہت بیمار وا۔ تے ماں جی، میرے گھر آٹا دانا وی نہیں کہ جیہڑا میں ویچ کے دے دیواں۔ اونا کو آٹا لیائی دا، اونا کمائی دا آ۔ تے سانوں تھوڑا تھوڑا کر کے اوہ دے دوں گی۔" امی جی، پتہ کی آ، ایتھے نا منگن والیاں نے ایداں ای ڈھپنج بنایا، آندیاں کچھ آ کے کہندیاں اسی بچہ منگتا کیتا، کوئی کہندیاں ساڈے اج کھان نوں نہیں ہیگا، کوئی کچھ۔ امی جی، اک تاں منگن والے پہلے ہوندے سی، سدھے منگدے سیگے۔ ہاں جی۔ اوہ نظر آندے سی پھٹے پرانے کپڑے یا کوئی بانہہ ٹٹی اے یا لت ٹٹی اے۔ ہاں۔ ایہہ نواں طریقہ ایہناں نے منگن دا بنایا، ٹھیک ٹھاک کھاندے پیندے نا امی جی۔ ہاں، ہاں۔ ایہہ منگن دا ایہناں طریقہ، ایہہ کسے حقدار نوں دیواں گے ایہناں نوں۔ امی ٹھیک ٹھاک اوہ کماندے کھاندے، ایہہ جان کے امی جی ڈرامہ کردے۔ میری گل سن۔ جی امی جی۔ ایہہ جیہڑے منگنے والے آ، اوہناں کول تاں لکھاں روپئے آ، اوہناں کول پیسے بتھیرے آ۔ ایہہ پت کوئی نا پردے دے وچ آئی سی، میری واقف آ، ایہہ وچاری منگنے جوگی وی نہیں ہیگی، کہندی مینوں شرم آندی آ۔ محلے دی سی امی جی؟ ایہہ بہو ہیگی تیسرے محلے دی، ایتھوں دور محلے دی، کئی واری اوہ آندی ہوندی آ، ہیگی واقف۔ اگے وی پیسے لین ای آندی اے جی؟ نہیں، اگے کدی اوہنے سوال نہیں آ پایا۔ اچھا۔ اج تاں روندی سی، کہندی سی میرا بچہ بیمار وا۔ اچھا۔ دیکھ پت، جیہڑے منگنے والے اوہناں کول تاں لکھاں ڈھپنج وا۔ جی، جی۔ اوہنے تاں کدی پیسہ کسے کولوں نہیں لیا۔ پت ایداں دے بندے نوں پیسے دینے چاہیدے آ۔ جیہڑے دے بہت پچھے نوں ہو جاوے جتھوں دی اوہ لنگھدا ہووے، کہ اوہ شرمندہ نہ ہووے کہ میرے کولوں دے نہیں ہوئے۔ اسی وی مجبوریاں پت بہت دیکھیاں آ، ہالے وی مجبوریاں ای آ۔ تے پت اللہ دا شکر مناؤنا چاہیدا، جیہڑا کھا لیا اوہ اپنا، جیہڑا ہتھ دے وچ اوہ کسے نوں سوالی نوں دے دیو۔ میریو بچیو، میریو بچیو، گل سنو میری، جیہڑا کوئی منگتا آؤندا اے، اوہ تاں منگنے والے تاں لکھاں روپئے منگدے آ۔ کہ پت تسی خیال رکھیا کرو، جداں اپنے پیسیاں دا خیال کردی آں کہ کھوٹا تے نہیں ہیگا، کوئی ایہدے وچ پٹیا ہویا تے نہیں ہیگا۔ اوہ بابے قائد اعظم دی تصویر وی ہیگی آ تے وچ تار وی ہیگی آ۔ پت بندیاں دا وی، انساناں دی وی پچھان کریا کرو کہ آہ انسان کداں دا آ۔ جے انسان اچھا آ، انسان نوں اللہ نے دماغ دتا آ، اس انسان نوں دیکھ کے اچھے نوں اوہدا ضرور بر ضرور سوال پورا کرو۔ کر بھلا ہو بھلا، انت بھلے کا بھلا۔ لے بئی میریو بچیو، میریو بچیو، جے میری گل پسند رکھی آ، مینوں کمنٹ ضرور کر دیو۔ جی، ٹھیک ہو گیا۔